الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا قرة عين بك يا سيدي عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم العمير رؤوف الرحيم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر حم مغرق خذ يدي سهل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا سے بلند مل کے پڑھو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله الصلاة والسلام وعلى آلك وصحبك الصلاة والسلام عليك الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين است حسین بادشاہ است حسین
است حسین بادشاہ، است حسین دین، است حسین دین پناہ، است حسین شاہ، است حسین شاہ، است حسین شاہ، است حسین شاہ، است حسین بادشاہ، است حسین شاہ، الحسین منی وانا من الحسین شاہ، است حسین بادشاہ، است حسین تشت بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، نجف کے ہر ایک ذرے کو نگینہ بنا دیا، تو نے تو حسین مرنے کو جینا بنا دیا، شاہ است حسین بادشاہ، است حسین دین، است حسین دین پناہ، است حسین شاہ، است حسین وایا کا حسین تیری عظمت پہ نثار جاؤں، کیا کمال کر دیا نانے کا دین بچا کر، ہر شے قربان کر دی پر نانے کا دین بچا لیا، شاہ است حسین بادشاہ، است حسین سرداد نداد، فرمایا ابو بکر داد، عمر داد، عثمان داد۔ آپ سوچتے ہوں گے واقعہ کربلا، ذکر امام علی مقام، نام ابو بکر کا، نام عمر کا، نام عثمان کا۔ آؤ میں تمہیں عرض کر دیتا ہوں، یہ ابو بکر، عمر، عثمان یہ حضرت علی المرتضیٰ کے بیٹے ہیں، حضرت امام علی مقام امام حسین کے بھائی ہیں۔ ایک کا نام ابو بکر بن علی ہے، ایک کا نام عمر بن علی ہے، ایک کا نام عثمان بن علی ہے۔ یہ تینوں شہیدان کربلا میں شامل ہیں، 72 تن جو کربلا میں شہید ہوئے، یہ تینوں نام ان 72 تنوں میں آتے ہیں۔ اگر ان تینوں کو نکال دیا جائے 72 تن پورے نہیں ہوتے۔ حضرت علی نے اپنے بیٹوں کا نام رکھ کے بتا دیا، لوگوں نام محبت اور عقیدت کے ساتھ رکھے جاتے ہیں۔ کوئی نہ ماں اپنے بیٹے کا نام ابو جال نہیں رکھے گی، کوئی ماں اپنے بیٹے کا نام ابو لاب نہیں رکھے گی، کوئی ماں اپنے بیٹے کا نام شمر نہیں رکھے گی، کوئی ماں اپنے بیٹے کا نام یزید نہیں رکھے گی۔ نام اس کے نام پر رکھے جاتے ہیں جس کے ساتھ محبت ہو، جس کے ساتھ عقیدت ہو۔ علی نے اپنے بیٹے کا نام ابو بکر رکھ کے بتا دیا، لوگوں علی ابو بکر سے پیار کرتا ہے۔ علی نے اپنے بیٹے کا نام عمر رکھ کے بتا دیا، لوگوں علی عمر سے پیار کرتا ہے، علی عثمان سے پیار کرتا ہے۔ نام اس کے نام پہ رکھے جاتے ہیں جس کے ساتھ محبت ہو، عقیدت ہو۔ نام اس کے نام پہ نہیں رکھے جاتے جس کے ساتھ دشمنی ہو، بلکہ علی نے نام رکھ کے بتا دیا، لوگوں اختلاف نہیں، ہم تو سب پیر بھائی ہیں۔
شاہ است حسین بادشاہ است حسین سرداد نداد فرمایا ابو بکر داد عمر داد عثمان داد اونو محمد داد قاسم داد عباس علمدار داد علی اکبر داد علی اصغر داد سرداد نداد دست درے دست یزید حقا کے بنا لا الہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین اللہ رب العزت جل جلالہ وعتم نوالہ وعظم شانہ دی حمد و ثنا تو بعد نبی مکرم شفیع معظم شاہ بنی آدم امام الانبیاء خاتم الانبیاء سید الانبیاء جناب احمد مجتبی حضرت سیدنا و مولانا و ملجانا و مأوانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً توفتاً عقیدتاً نظرانتاً درود و سلام پیش کرن تو بعد آپ دے وسیلہ جلیلہ نل جمیع انبیاء کرام آل رسول اصحاب رسول ازواج رسول اولاد رسول اجداد رسول میرے آقا کریم علیہ السلام دی ہر نسبت بے حد لا تدا درود و سلام ماہ محرم الحرام داج پہلا جمعۃ المبارک کے اور انشاءاللہ العزیز پانچ تن دنان دی نسبت نل پانچ جمعے انشاءاللہ ذکر اہل بیت دے اتے پڑھائے جان گے اللہ کریم اس حاضرین کو اپنی بارگاہ قبول فرمائے او دی وجہ ذکر اہل بیت اس ساڑھے ایمان دی جان ساڑھا یقیدہ ہے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے قدمہ مبارکہ نل جڑی لگن علی دھول تے مٹی ہے جڑا بندہ اس دھول نو اپنی اکھاں دا سرما بنا لے او بھی اللہ دا ولی بن جاندہ ہے سامعین عزیز محترم جڑی آیا کریمہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے رب ذوالجلال نے فرمایا او دا پہلے پس منظر سن لو میرے آقا کریم علیہ السلام نے اپنے غلامہ نو فرمایا میرے غلاموں تو انو قرآن ملیا میرے صدقے آکھو ذرا سبحان اللہ تو انو قرآن ملیا میرے صدقے تو انو اسلام ملیا میرے صدقے تو انو رب رحمان ملیا میرے صدقے کائنات ملی میرے صدقے ایمان ملیا میرے صدقے قرآن ملیا میرے صدقے ہر شے ملی میرے صدقے لیکن میں ایدھے توڑے تو کوئی اجر نہیں منگدا مگر اللہ دے حکم نل قل لا اسألکم علیہ اجرا کوئی اجر میں ایدھے نہیں منگدا مگر اللہ دا حکم ہے وے الا المودت فی القربہ میرے قریبیاں دے نال مودت کرنی ہے ایک کندی ہے محبت اور ایک کندی ہے مودت فرق یاد رکھیا جے محبت ہوندی ہے کہ جدے نال محبت ہووے اودے تو بغیر گزارا ہو سکدا ہووے ماں دی بیٹے نال اولاد نال محبت ہوندی ہے اولاد دی اپنی ماں باپ نال محبت ہوندی ہے بڑی محبت ہوندی ہے لیکن ماں باپ یا اولاد وچوں کو دنیا تو چلا جائے تے گزارا ہو جاندا ہے وقت دے نال غم ہلکے ہو جاندے نے گزارا ہو جاندا ہے زندگی چلدی رہندی ہے لیکن جڑی مودت
مودت ہوندی ہے جدے نال گزارا نہیں جویں مچھلی نو پانی نال مودت ہے اگر انہوں پانی تو جدا کر دے ہو تے او زندہ نہیں رہ سکتی اسی طرح فرمایا کہ نبی دے گھر والے نال صرف محبت نہیں کرنی مودت کرنی ہے کہ جدوں تک مودت ہوئے گی ایمان باقی رہے گا اگر انہ دی محبت دل وچوں نکل جائے تے ایمان ہی ختم ہو جاتا ہے انہاں نال پیار کرنا انہاں نال محبت کرنا انہاں نال مودت کرنا ایک قرآن دا بھی حکم ہے تے مصطفیٰ دے فرمان دا بھی حکم فرمایا میرے قریبیاں نال مودت کرو پیار کرو محبت کرو ان سوال پیدا ہوندہ ہے قریبی کون نے قریبی کون نے آؤ میں ادھے تے تھوڑی جی وضاحت کر کے پھر اگے چلنا ویکھو نا ہر گھر اندر چند ایک رشتے ہوندے نے ماں باپ بہن بھائی بیوی بچے اولاد کیا کوئی بندہ کہہ سکتا ہے کہ میرے ماں باپ میرے قریبی نہیں بولو نہیں نہ کہہ سکتا یہ مطلب ہے کہ سب تو زیادہ جڑے قریبی نے ہے ہی والدین نے سب تو زیادہ قریبی والدین نے تے حضور دے میرے تیرے قریبی ساڑھے والدین نے تے حضور دے قریبی حضور دے والدین نہیں یہ مطلب ہے قرآن آندہ ہے کہ سب تو پہلے حضور دی وجہ نال جنہ نال پیار کرنا ہے جنہ نال مودت کرنی ہے وہ حضور دے والدین نے دوسرا قریبی کون ہے لفظ کیا جاندہ ہے اہلیہ یہ مطلب ہے بیوی اہلیہ اہل والی یعنی کارالی کیا کارالی قریبی نہیں بولو قریبی ہے وے نا کارالی تو ود کے قریبی کون ہے تے کارالی بھی قریبی ہے اولاد بھی قریبی ہے بچے بھی قریبی نے تے دا مطلب ہے کہ نبی دی ازواج جڑیاں نے نبی دیاں گھر والیاں او بھی اہل بیت وچ شامل حضور دی اولاد او بھی اہل بیت شامل ہے قرآن دا مطلب ہے کہ لوگوں حضور دے والدین نال بھی محبت رکھنی ہے حضور دی ازواج دے بھی غلام بن جاؤ تو حضور دی اہل بیت دے بھی غلام بن جاؤ حضور دی اولاد دے بھی غلام بن جاؤ اہل بیت دے بھی غلام بن جاؤ ازواج دے بھی غلام بن جاؤ والدین مصطفیٰ دے بھی نوکر بن جاؤ جدو تسی یہ سارے کام کر جاؤ گے پھر قرآن دے حکم تے عمل ہو جاوے گا چونکہ آج جنہ قریبیاں دا میں ذکر کرنا ہے انہاں قریبیاں وچو ایک قریبی گھرانہ ہوئے جنہوں آندے نے 5 تن دا گھرانہ آکو ذرا سبحان اللہ 5 تن دے ناتے جدے دلے ٹھنڈ پہ اچھی آکھو سبحان اللہ 5 تن دا گھرانہ اوہ حضرت علی بھی قریبی حضرت فاطمہ بھی قریبی مولا حسن تے مولا حسین بھی قریبی جن نے اس گھرانے نال پیار کر لیا وہ دنیا تے بھی کامیاب ہو گیا قبر حشر تے بھی کامیاب ہو گیا اللہ اکبر کبیرہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا لوگو تھوڑی نسل تھوڑے پترہ والو چل دیئے میری نسل میری بیٹی فاطمہ والو چلنی ہے فرمایا اے میری بیٹی دے بیٹے نے میں انہاں نال پیار کرنا ہوا میں انہاں نال پیار کرنا ہوا تے تسی بھی انہاں نال پیار کرنا ہے تے یا اللہ جیڑا انہاں نال پیار کرے تو او دے نال پیار کری جیڑا انہاں نال پیار کرے تو او دے نال پیار کری جیڑا انہاں نال محبت کرے تو او دے نال محبت کری میرے آقا کریم علیہ السلام دا فرمان ہے فرمایا میرے نال محبت کرو اللہ دی محبت دی خاطر میرے نال محبت حضور فرماندے نے تاں کرو کہ رب دی محبت مل جائے تے میری اہل بیت نال محبت کرو تاں کہ میری محبت مل جائے یہ مطلب ہے میں کھول کے بیان کرنا کہ جیڑا حضور نال محبت کرے گا رب او دے نال پیار کرے گا تے جیڑا حضور دی اہل بیت نال محبت کرے گا حضور او دے نال پیار کرن گے اے حضور دا فرمان کیا سنانا کسے قصہ کہانی کو مولوی دی گل کو مفکر تے محدث دی گل نہیں سنانا پیا اے میں حضور علیہ السلام دی حدیث مبارکہ سنانا وا پیا میرے آقا کریم علیہ السلام نے فرمایا کہ جدے قبضہ قدرت اندر
میری جان ہے مینوں او دی قسم ہے کسے بھی بندے دے دل وچ اودوں تک ایمان ہو ہی نہیں سکدا جدوں تک وہ میری اہل بیت نال محبت نہیں کرے گا جدوں تک وہ میری اہل بیت نال محبت نہیں کرے گا اودوں تک وہ دے دل وچ ایمان نہیں ہو سکدا ہو ہی نہیں سکدا آؤ میں حضور دی ایک حدیث سناندا جاواں اے حدیث اپنے دلاں دی تختی تے لکھ لو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ کوئی بندہ کعبۃ اللہ تے مقام ابراہیم دے درمیان ساری زندگی عبادت کردا رہے ساری زندگی اللہ اللہ کردا رہے کسے چھوٹی مسجد وچ نہیں مسجد حرام خانہ کعبہ تے صحن اندر حرم کعبہ دے اندر ساری زندگی عبادتاں کردا رہے ساری زندگی اللہ اللہ کردا رہے کوئی نماز دی قضا نہ ہوئے ہر نماز دی کعبے دے صحن اندر ہوئے انیاں عبادتاں کردا ہوئے لیکن او دے دل وچ میری اہل بیت دا بغض ہوئے تے یاد رکھیا جے اونوں مومن نہ سمجھ لیا جے او دے نصیباں وچ جنت نہیں ہو سکدی مومن او ہوے گا جنتی او ہوے گا او جیڑا میری اہل بیت نال محبت کرے گا جیڑا میری اہل بیت نال محبت کرے گا جنتوں نے جانا ہے اور میرے نبی دی حدیث ہے الحسن والحسین سیدہ شبابم من اہل الجنہ فرمایا لوگو اے حسن تے حسین اے جنتی جوانہ دے سردار نے حسن تے حسین جنتی جوانہ دے سردار نے اے تے جنت دے وارث نے تے جے دشمنی انہاں نال پا لئی تے جنت کیویں جانا ہے عداوت جنت دیاں مالکاں نال تے خواب جنت دے دشمنی جنت دیاں وارثاں نال تے خواب جنت دے انج تے نہیں نہ ہو سکدا جنت تے تاں ہی ملنی ہے نا جے حسن و حسین دی محبت دل وچ ہوے تاں ہی تے حضور خطیب الاسلام رحمت اللہ تعالی علیہ فرماندے نے فرماندے نے شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے کیوں کیونکہ نس نس میں رچ چکی ہے محبت حسین کی جدے جدے نس نس رچی ہے ذرا مل کے آکو نس نس میں رچ چکی ہے محبت اچھا سارا شعر نہیں آندہ نہ پڑھو حسین کی ذرا انج ٹیل آگے پڑھو پتہ لگے حسینی بیٹھے نس نس میں رچ چکی ہے محبت اور اونچا پڑھو نس نس میں رچ چکی ہے محبت نس نس میں رچ چکی ہے محبت حسین کی آمدنو حضرت علی المرتضی دی روایت سناندہ جاوا مولا مرتضی مشکل کشا شیر خطا حلاتا دماد مصطفیٰ علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دینے کہ نبی کریم علیہ السلام نے منو فرمایا ہے علی سب تو پہلے جنت وچ میں جاواں گا سب تو پہلے جنت وچ میں جاواں گا حضور توڑے تو بعد کون جائے گا میرے آقا نے فرمایا علی سب تو پہلے جنت وچ میں جاواں گا میرے نال علی تو جائے گا پہلے جنت وچ میں جاواں گا میرے تو بعد میرے نال علی تو جاوے گا تیرے تو بعد فاطمہ جاوے گی فاطمہ تو بعد حسن تے حسین جاون گے
اے جنت دے وارث نے، اے جنت دے مالک نے، آج نے انہاں نال محبت کیتی ہے انہوں کی مقام ملے گا۔ جنہیں انہاں نال پیار کیتا ہے، جنہیں انہاں نال پیار کردے آئے یا دنیا تو گیا ہے، انہوں کی شان ملے گی۔ سن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا شہیدہ، ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا مغفورا، علا ومن مات علی حب آل محمد ماتا تائبا، علا ومن مات علی حب آل محمد ماتا مؤمنا متکمل الایمان۔ فرمایا جڑا اہل بیت دی محبت وچ مرے گا مومن مرے گا، جڑا اہل بیت دی محبت وچ مرے گا شہید مرے گا، جڑا اہل بیت دی محبت وچ مرے گا وہ ایمان علیہ ہو کے مرے گا۔ مات علی حب آل محمد مات علی سنہ والجماع، جڑا اہل بیت دی محبت وچ مرے گا اہل سنت مرے گا۔ مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم، جڑا اہل بیت دی محبت وچ مرے گا مات متکمل ایمان، او دا ایمان مکمل ہو کے مرے گا۔ علاوہ من مات علی حب آل محمد مات بشرہ ملک الموت بالجنہ ثم منکر و نقیر، علاوہ من مات علی آل حب محمد یزف الى الجنت کما تعرف العروس الى بیت زوجہا۔ اور جڑا اہل بیت دی محبت وچ مرے گا منکر نقیر دے کولوں سوال نہیں کرنگے۔ اور جڑا اہل بیت دی محبت وچ مرے گا وہ قبر وچ جائے گا، فرشتے آکھنگے سو جا جی میں پہلی رات دی دلہن سوندی ہے۔ مات علی بغض آل محمد ماتا کافرہ، وہ جڑا اہل بیت دے بغض وچ مرے گا تے کافر مرے گا۔ آ مسلمان بھائی آسی تے گلی گلی کریا کریا بستی بستی ایہو یوکھا پہ دینے آ، ایہی اعلان پہ کرنے آ، ایہی کلمہ حق بلند کرنے آ تے ببانگے توہل ایانے عظمت آل نبی بھول نہ جانا لوگو، کوئی زبان خاموش نہیں ہوئے، حسینی بن کے مل کے میرے نال اعلان کر لو عظمت آل نبی بھول نہ جانا۔ اچھا پڑھ لو حسینی بن کے منو بار بار آکھنا نہ پوے، مل کے ذرا پڑھ لو عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا، بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا لوگو۔ خطبہ جمعہ ہوندہ ہے پیا، دو بچے نکے نکے ممبر والے آ رہے نے، میرے نبی نے ممبر چھڑیا، اتر کے جا کے انہاں دوواں بچیاں نو لے آ کے اپنی گود وچ بٹھایا، ممبر چھڑ کے حضور اپنے زانوں تے آ کے بٹھا دینے۔ لوگاں نو دسیا لوگو اے جنہ واسطے میں ممبر چھڑیا ہے اے میرے بیٹی دے بیٹے نے، میں انہاں نال پیار کرنا وہاں، تسی بھی انہاں نال پیار کرے آجے عظمت آل نبی بھول نہ جانا۔ اچھا بار بار مینوں بھی آکھنا چنگا نہیں لگدا، تواڈے نبی تے نبی دی اہل بیت دا ذکر ہے تے جے پھر بھی میں ترلیاں نال کرانا تے ایڈی لوڑ کا دیے، محرم شریف دا مہینہ ذکر اہل بیت ہوندا ہے پیا تے ذرا گج کے کرو، ہاں حسینی بن کے کرو، پتہ لگے حسینیہ دا مجمع بیٹھا ہے، آکھو ذرا سبحان اللہ۔ انج ذرا ذوق نال بیٹھ کے پڑھو تاکہ ذوق بنے، ایک ماحول بنے، پتہ لگے سنی ذکر اہل بیت پہ کر دے تے مل کے میرے نال پڑھ لو عظمت آل نبی بھول نہ جانا،
انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا عظمت آل نبی بولنا مسلمان بھائی توجہ فرما دے جانا جامع ترمذی دی روایت بیان کردہ جمع مجمع زوائد اندر بھی حدیث مبارکہ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے میرے آقا کریم علیہ السلام نے حسن و حسین نو اپنے کندیاں تے سوار کیتا ہویا ہے حضور نے اپنے کندیاں تے بٹھایا ہویا ہے میں ویکھ کیا کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسین دی سواری کنی کو سونی ہے میرے آقا نے فرمایا عمر ٹھیکا کیا ہے حسین دی سواری بڑی سونی ہے پر ویختے صحیح اتے بیٹھا سوار بھی کنا سونا پیا لگدا عظمت آل نبی بھولنا مسلمان بھائی توجہ فرما دے جانا کون حسین جڑا پیدا ہوئے تے میرا نبی کٹی دے وے کون حسین جڑا پیدا ہوئے کان وچ اذان میرا نبی آکھے کون حسین جڑا مور نبوت تے کھیڈن والا کون حسین جدے واسطے نبی سجدے لمبے کردہ رہا ہے کون حسین جنہوں میرے نبی نے فرمایا حسین منی وانا من الحسین فرمایا حسین میرے وچوں ہے میں حسین دے وچوں حسین میرے وچوں کی میں میری اولاد تے میں حسین دے وچوں کی کہ جی میں دین نو لے کے آیا وہاں حسین نے اس دین نو بچا لیا ہے مسلمان بھائی توجہ فرما دے جانا کون حسین ابن علی کی شان بیان کرا حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دی مسلمان بھائی میرے نبی نو انہاں نال کنا پیارے میرے نبی نو انہاں نال کنی محبت ہے ایک مرتبہ امام حسن تے امام حسین دوویں کشتی پہ لڑ دے نے حضرت حسن حضور دس دے نے حسن انکار حسن انکار حسن انکار بی بی پاک فرماندیاں نے کر دیا نے بابا جان تو لوگ کی چھوٹے نال بہتا پیار کر دینے چھوٹے شہزادے نال بہتا پیار کر دینے تسی حسن نو پہ دس دے ہو حسین نو نہیں دس دے میرے آقا نے فرمایا زہرا میں حسن نو پہ دسنا وہاں حسین نو جبریل دس دائے پیار اللہ اکبر کبیر حضرت امام علی مقام امام حسین چھوٹی جی عمر پا کے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے نا اینج امام علی مقام امام حسین کندیاں تے بٹھایا ہے اور جس لئے کندیاں تے سوار کیتا تے ننے ننے آتی امام پاک دے فاروق اعظم نے پھڑے نے تے آپ دے پیر چھوٹے چھوٹے حضرت فاروق اعظم دی داڑی نہ لگ دینے پہ مولا علی نے ویکھیا نا تے مولا علی نے فرمایا حسین نیچے ہوتا تیرے نہیں پتا امیر المومنین تے انہاں دی داڑی نال تیرے پیر پہ لگ دینے تے امیر المومنین عرض کر دینے علی پاک حسین نو نہ تھلے لاؤ تھوڑی مہربانی ہے میں اندی ویکھیا سی حسین نو حضور نے کندیاں تے بٹھایا سی حسین دے ننے ننے قدم حضور دی داڑی نال بھی لگ دے سن ان حضور دی داڑی نال پہ لگ دے سن تو پھر فاروق اعظم نے بھی تو پھر یہی پیغام دیتا سی نا عظمت آل نبی بھول نہ جانا اللہ اکبر کبیرہ ایک مرتبہ مولا حسن تے مولا حسین دو مانے تختیاں لکھیاں تختیاں لکھ کے جا کے سیدہ زہرا سلام اللہ علیہ دی بارگاہ کہ جناب تختیاں لکھیں تو دسو ذرا کدی پیاری ہے سیدہ پاک نے سوچیا میں ایک دا نام لاں تے دوسرے دکھ ہوئے گا تے انہاں کہہ جاؤ مولا علی کو فیصلہ کراؤ مولا علی کو گئے جناب تختیاں لکھیاں نے انہاں کہہ جاؤ جا کے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو فیصلہ کراؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم کو گئے حضور نے فرمایا کہ ایدہ فیصلہ اللہ کرے گا
اللہ دا فیصلہ کرے گا. جبریل امین آگے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ نے دا فیصلہ کیتا ہے سیب دو میں تختیاں رکھو, اس سیب جدی تختی تے آ کے ڈگے گا او دی بہتر ہوئے گی, او جت جائے گا. تختیاں رکھیاں, سیب جو چھالیا او دے دو ٹکرے ہوئے, ادھا ایک تے ڈگ پیا ادھا ایک تے ڈگ پیا. آکھیا دو دیا اللہ نے, اے دا مطلب ہے وے نہ اللہ چاہندا ہے دوواں جو کسے ایک دا دل دکھے, نہ اللہ دا رسول چاہندا ہے دوواں جو کسے ایک دا بھی دل. اللہ بھی انہاں دا دل نہیں دکھانا چاہندا, جیڑا انہاں نو ستایا, جنہ انہاں دا دل دکھایا, جنہ انہاں نو روایا, تو پھر دنیا تے بھی لعنت دے مستحق نے تے آخرت وچ بھی لعنت دے مستحق. اللہ اکبر کبیرہ. کون حسین ابن علی, کون امام علی مقام جدا نانا نبی, آکھو ذرا سبحان اللہ, جدا نانا نبی ہے, جدا بابا علی ہے, جدی ماں سیدہ زہرا سلام اللہ علیہ, جدا بائی اصل مجتبی جڑا نور نبوت تے کھیڈن والا, جدے واسطے میرا نبی سجدے لمبے کردا رہیا. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا ہما ریحانتی من الدنیا, اے دوویں حسن تے حسین اے دوویں دنیا تے میرے پھول نے, اے دنیا تے میرے پھول نے. اللہ اکبر کبیر. پھر او حسین جڑا مور نبوت تے کھیڈن والا, اغوش نبوت تے پلن والا, کہ جدوں دین تے وقت آیا کوفیاں دے خط آ رہے نے, جدوں یزید اقتدار دے نشے دے وندر شریعت دیاں حداں نو پامال پیا کردا ہے, کوفی خط پہ لکھ رہے نے کہ آقا جلدی آؤ اسی تہاڈی بیعت کریے. ایک نہیں ہزاراں دی تعداد نال خطوط آ رہے نے. پھر وہ ویلا آیا, امام علی مقام امام حسین نے مدینہ پاک چھوڑن دا فیصلہ کر لیا. انشاءاللہ روانگی اگلے جمعے بیان کیتی جائے گی تفصیل نال. مدینہ چھوڑن دا فیصلہ کیتا ہے, مختصر جا قافلہ مدینہ منورہ تو چلدا مکہ مکرمہ پہنچیا. مکہ مکرمہ تو چلدا مکہ مکرمہ جس لئے پہنچیا, اگے دا سفر دا ارادہ کیتا. حضرت عبداللہ بن عمر فاروق دے بیٹے نے کہا جناب کوفے نہ جاؤ, کوفی لا یوفی, انہاں توڑے باب نو بھی دھوکھا دیتا ہے, یہ دھوکھا دینا لینے, تے کوفے نہ جاؤ انہاں دھوکھا دیتا ہے, توڑے والد نو بھی انہاں نے دھوکھا دیتا سی, تے توانو بھی دھوکھا دین گے, تے ان کرو نہ جاؤ آپ نے. لیکن امام دا فیصلہ اٹل سی, فرمایا نہیں مینوں خط آ رہے نے. انہاں خطہ جے لکھا جناب اگر آج تسی نہ آئے تے قیامت والے دن اسی تواڈے نانا جان نوں شکایت کرانگے کہ اساں تے بلایا اسی پر تیرے آقا تواڈا نواسا نہیں آیا, تے میں جانا ہے. انہاں کہا ٹھیک ہے اگر جانا ہے تو پھر ایک مشورہ قبول کرو, پہلے اپنا ایک سفیر بھیج لو, نمائندہ بھیج لو کہ جا کے اگر ویکھ لے حالات ٹھیک ہے تے چلے جان, اگر حالات ٹھیک نہیں تے پھر نہ جان. انہاں دے مشورے تے پھر حضرت مسلم بن عقیل نو جڑا ہے او کوفے روانہ. آؤ مسلمان بھائی توجہ فرما دے جانا. حضرت مسلم بن عقیل نو بلایا, فرمایا مسلم جاؤ کوفے وچ چلے جاؤ. حضرت مسلم بن عقیل دی آنکھاں جو آنسو آ گئے, فرمایا روئے کیوں وہ مسلم, کیا جان دا خطرہ وے, کیا جان دا خوف ہے؟ عرض کیتی نہیں آقا جان دا خوف کوئی نہیں, پر اگے جدوں دل کردا سی تہاڈی زیارت کر لینے سا, ہن حکم بھی حسین دا اے, جدائی بھی حسین دی. امام مسلم بن عقیل نے اپنے دوواں شہزادیاں نو نال لے آوے, دوواں پتراں نو نال لے کے چھٹیاں عمرانے دوواں بچیاں نو نال لے کے کوفے ول چلے گئے نے. کوفے پہنچے نے پہلے دن ایک روایت دے مطابق 12,000, بعض جگہ 15,000, بعض جگہ 18,000 لکھے آئے. 18,000 بندے نے آپ دے ہاتھ بیعت کر لئیے. پہلے دن اتنے لوگاں نے ہاتھ بیعت کی تھی. امام مسلم بن عقیل نے حضرت امام علی مقام
امام حسین نو خط لکھیا وے خط لکھ کے دسیا کا حالات ٹھیک نے لوگ جوک در جوک بیت پہ کر دینے حضور آ جاؤ حالات ٹھیک نے کوفے والے آ جاؤ آپ آ سکتے ہو ادھروں خط روانہ ہویا ادھروں جیڑا وے نعمان بن بشیر کوفے دا جڑا گورنر ہے انہیں کوئی ایکشن نہیں لیا لوگ آکھیا ویکھ یزید دے خلاف بغاوت پئی ہوندی ہے تو کوئی ایکشن نہیں پیا لیندا انہیں آکھیا میں ایکشن کیا لواں ایک گورنریاں جاندیاں نے تے جان پئیاں پر میں نبی دی آل اولاد نال بے وفائی نہیں کر سکدا مسلمان بھائیہ توجہ فرما دے جانا حضرت مسلم بن عقیل جڑے نے کوفے اندر موجود نے ادھر سرجون نامی ایک یہودی انہیں یزید نو آکھیا انج تیرے خلاف تے بغاوتیں ہو جان گیا انج کر تو جڑا ہے کوفے دا گورنر مظہول کر کے ابن زیاد نو جڑا وے کوفے وال بھیج دے وے انہیں مظہول نامہ لکھ کے ابن زیاد نو کوفے وال بھیجے آئے ابن زیاد کوفے والے آیا ہے منہ دے اوتے جڑا ہے نقاب پہنے آئے ہویا وے کوفے آیا لوگاں سمجھیا حسین آ گئے نے لوگاں سمجھیا حسین ابن علی آ گئے نے لوگاں نعرے مارنے شروع کر دیتے مرحبا مرحبا یا حسین ابن علی مرحبا مرحبا یا حسین ابن علی اندروں سڑ گیا بل گیا اندر آیا میواں نعرے حسین دے وجدے نے پہ آیا میواں نعرے حسین دے پہ وجدے نے پر انہوں کی پتا سی نعرے آج بھی حسین دینے کل بھی حسین دینے انہیں جڑا ہے اپنا مخوٹا اتاریا لوگ آنکھیں یہ تے ابن زیاد آیا وے انہیں آنکھیں کوئی بھی مسلم دی بیعت نہ کرے جنہیں امام مسلم دی بیعت کی تھی او دا گر جلا دیتا جاوے گا او دا گر مسمار کر دیتا جائے گا او دی اولاد نو مار دیتا جائے گا انہوں قتل کر دیتا جائے گا کوئی بھی کوفی جڑے نے کوفی لا یوفی ڈر کے بیٹھ گئے نے کوئی بھی بندہ جڑا ہے باہر نہیں نکل دا پیا صبح دی نماز حضرت ہانی وچ حضرت ہانی دے گھر وچ امام مسلم نے طبیعت دی نسازی دی وجہ تو صبح دی نماز انہاں دے گھر وچ ادا کیتی ہے ظہر دی نماز دا ویلا ہویا امام مسلم بن عقیل آپ کوفے دے بازاراں وچ گزر دے نے کوئی بندہ نظر نہیں آندا آپ نے مسجد وچ آ کے اذان دتی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر آج کوئی بندہ نماز ادا کرنے والا نہیں آیا اوے لوگوں جو دو دین تے مشکل ویلا آ جائے جو دو نبی دی اہل بیت تے مشکل ویلا آ جائے او جڑا کوفی ہوندا ہے او نمازاں وی چھڑ جاندا ہے او جڑا حسینی ہوندا ہے او جڑا پھندا چمکے لبیک یا رسول اللہ دا نعرہ لا کے پھندے تے جھول جاندا ہے میرے امام مسلم بن عقیل نے نماز ادا کی تھی آپ تنہا سید کوفے دیاں بازارہ وچ گزر دائے پیا کوئی بندہ نظر نہیں آندا تپدی دوپہرے اوے نازک نرم سریر سخیدہ جی میں چمبے دیاں کلیاں اگ پئی برسے وقت دوپہرے تے سڑ گیاں نازک تلیاں اوے کوفیاں بند دروازے کیتے کوئی دل دا حال نہ پوچھدا اوے تنہا ویر حسین دا پھردا اوے وچ کوفے دیاں گلیاں میرے امام مسلم بن عقیل آپ جاندے نے پہ رستے وچ کتوا نامی بی بی ہے او دے دروازے تے بیٹھ گئے نے اس بی بی نے پانی پیش کیتا امام نے پانی پیتا انہیں آکھیا وے بندیا خدا دیا تینوں پانی چاہی دائے میں پانی دینی ہاں تینوں کھانا چاہی دائے میں کھانا دینی ہاں پر ان لوکاں دیا تڑیاں تیج نہیں بیدا او لوکاں دیا دروازے تیج نہیں بیدا میرے امام خاموش نے او بی بی آندیے بندیا خدا دیا جاندا کیوں نہیں ان لوکاں دیا دروازیاں تے نہیں بویدا میرے امام بولے نے کہ بی بی میں کدھر جاواں مینوں بلان والیاں میرے نال دھوکھا
کیتا ہے انہیں کہا تسی کون؟ فرمایا میں مسلم بن عقیل حسین دا سفیر مینوں کوفے والیاں بلایا وے اج انہاں نے دھوکا کیتا ہے اج کوفے والیاں نے مینوں بلا کے بے سر و سامان چھوڑ دیتا ہے او بی بی محب اہل بیت امام نو اندر لے کے گئی کھانا پیش کیتا ہے پانی پیش کیتا ہے رات نو جڑا رات ہوئی دا بیٹا آیا کہن لگا کدی اماں دعا کر کدی مسلم مل جاوے بڑا انعام ملے گا بڑی مال و دولت ملے گی انہیں کہا وے لئینا اے میں ظلم نہ کماویں اے نبی دی آل اولاد نو ستائی دا نہیں اے نبی دی آل نل پیار کری دائے اے نبی دی اہل بیت نل محبت کری دیئے اے انہاں نو ستائی دا نہیں جس لے پتہ لگیا مسلم میرے گھر وچ نے صبح دا وقت ہویا فوراً ابن زیاد دے دربار وچ پہنچے آوے ابن زیاد دے دربار تے جا کے انہیں جڑا دسیا مسلم میرے گھر وچ نے سرگی ویلا فجر دا ویلا ہویا فوجاں دے ہنہلاڑ دیاں آوازاں آنیاں شروع ہو گیا اے فوجاں جڑیاں نے آ گئیاں میرے امام سمجھ گئے نے میرے امام باہر نکلے نے فرمایا خبردار اے چادر تے چار دیواری دا تقدس پمال نہ کرنا 80 واصلے جہنم کیتے اور فوج بلا لی گئی کوئی جڑا ہے کوفی جڑے نے تماشے پہ ویندے نے اوے کدی امام نو وٹے پہ وجدے نے اوے کدی امام نو نیزے پہ وجدے نے کدی تلواراں نال مقابلے پہ کردے نے اوے کدی تیر پہ وجدے نے امام کلا سید تنہا لڑدا ہے پیا اوے کوفے دے بازار لوگ تماشائی پڑھ کے کھڑے نے میرا کلا حسین دا ویر لڑدا ہے پیا امام مسلم بن عقیل لڑدے نے لڑدیاں صبح دا سورج طلوع ہویا امام مسلم جڑا ہے ایک دیوار نہ ٹیک لا کے بیٹھے ایک پیالہ پانی دا بی بی لے کے آئی آپ نے پانی پین لگے ایک تیر وجہ ہونٹاں دے ہوتے اور پانی جڑا ہے خون نال سرخ ہو گیا ہے پیالہ تھلے رکھیا دوسرا پیالہ آیا وہ بھی خون نال سرخ ہویا تیسرا پیالہ آیا میرے امام نے پیالہ تھلے رکھ کے فرمایا مینوں اے دنیا دا پانی نہیں چاہی دا حوضے کوثر تے نبی تے علی میرا انتظار پہ کر دینے میرے امام مسلم بن عقیل آپ نو جڑا ہے بیڑیاں پالیاں پابند کر لیا گیا وے ابن زیاد دے دربار تے گئے نے آپ نے فرمایا میں نو پتا ہے تو میں نو شہید کرنا ہے پر میریاں 3 وصیتاں نے پہلی میری وصیت ہے وے اے میرا گھوڑا تے میری ذرہ اے بیچ کے میرے اتے قرضہ ہے قرضہ ادا کیتا جاوے دوسری میری وصیت ہے وے میں امام علی مقام نو خط لکھ چکیا وا حسین آ جاؤ انہاں نو جڑا ہے خط لکھ دیتا جائے کہ اتھے نہ آنا تیسری وصیت میری یہ وے میرے 2 ننے شہزادے ہون گے بے وطن ہون گے یتیم ہون گے انہاں نال پیار کرے آجے انہاں نو مدینے پاک پہنچا دے آجے امام مسلم بن عقیل نو چھتے لے جایا گیا جلاد نے دھکا ماریا امام زمین سے تشریف فرمائے ہو گئے نے انا للہ و انا الیہ راجعون اے دوویں شہزادے حضرت قاضی شرح دے گھر وچ موجود نے حضرت قاضی شرح انہاں نو پیار پہ کر دے نے اے کدی جڑا اے پوسے لیندے نے اے کدی سینے لاندے نے دونوں شہزادے عرض کر دے نے قاضی جی اج کئی دیاڑے ہو گئے نے اسی تواڈے کول انج پیار نہیں جے کیتا اور قاضی دیاں اکھاں چوں آنسو آ گئے آندے نے میرے آقا دا حکم یتیماں نال پیار کریا میرے آقا دا حکم یتیماں نال پیار کرو قاضی جی میں پوہلیاں نہ بجاؤ گل دسو کی ہوئی ہے قاضی شرح آندے نے دونوں شہزادے تواڈے باپ شہید ہو گئے نے تواڈے
ابا شہید ہو گئے نے دونوں شہزادے اپنے باپ نو یاد کر کے روندے نے پے رات دا ویلا ہویا قاضی نے اپنے بیٹے جدا نام اسد ہے انہوں آکھیا جاؤ اینو مدینے دے قافلے وال پہنچا دے وہ دوواں شہزادیاں نو نال لیا انہاں آکھیا شہزادیو او دور قافلہ پہ جاندا ہے او دھوڑ تمی نظر پہ آندی ہے اس قافلے نال لل جاؤ دونوں شہزادے جڑے نے دوڑ دینے پہ اس قافلے دے مگر جاندے نے مگر تقدیر نو کچھ ہور منظور سی قافلہ جڑا اکھاں چوئے اوجل ہو گیا قافلہ اکھاں تو دور ہو گیا انہاں کہا چلو بیٹا اپن وڈا ویر نکے نو آندے نکریے ایتھو کوفے تو دور نکل جائیے اوہ دوواں شہزادے ساری رات چل دے رہے نے اوہ ساری رات چل دے نے ننے ننے قدم اوہ قدم ننے ننیاں پیر اوہ ساری رات جڑے ماں جنہاں نو لوری لا کے سلان دی رہی ہے اوہ بچیاں نو اس ٹائم تے آرام کر کے ماں سلان دیاں نے اوہ اس ٹائم تے میرے امام دے دو ننے ننے شہزادے اوہ ساری رات دوڑ دینے پر صبح ہوئی تے کوفے دے درو دوار نظر آن دینے پہ ایک سوائے سپاہی ملیا انہیں آکیا تسی کون بچے بولن لگے انہیں کہ ہم ہیں ٹکرے حضرت مسلم کے سینے کے ہم ہیں ٹکرے حضرت مسلم کے سینے کے یہ یتیموں بے کسو تنہا مسافر ہیں مدینے کے اللہ اکبر کبیرہ حضرت امام مسلم بن عقیل دے دونوں شہزادے انہیں سپاہی نے پکڑ لیا انہیں آکھا میرے تے لگ دائے جویں قسمت مہربان ہو گئی ہے حاکلہ کے حقیقت اندر قسمت جیڑیوں دے خلاف ہو گئی سی انہیں دوواں شہزادے انہوں جڑائے نال پڑے آئے اور جڑائے کوفے دیاں درو دیواراں وچ جڑائے کوفے دیاں بازاراں وچ اے بات جنگل دے اگ دی طرح پھیل گئی کہ مسلم دے بیٹے گرفتار ہو گئے نے اور لوگ اپنی چھتاں تے کھڑے ہو گئے اور مستورات عورتیں اپنی چھتاں تے کھڑیاں ہو کے ویکھ رہیاں نے اور بچے اپنی چھتاں تے کھڑے ہو کے ویکھ رہے نے ایک بی بی ایک بچہ روندا ہے پیا اور بی بی انہوں سینے لا کے لوریاں پئی دے رہی ہے حضرت مسلم دے بیٹے آندے نے نی بی بی تو تے اپنے پتر نو لوریاں پئی سنانی ہے سینے لانی ہے اور اسی مدینے انہیں ساڑی ماں بھی ساڑے نہ لینج کر دی اور ساڑی ماں بھی ساڑویں جی لوریاں دے سلان دی سی مسلمان بھائیو دونوں شہزادیاں لے کے جایا جا رہے آوے حضرت مسلم بن عقیل دے وڈے شہزادے نے پوچھیا اوہ ساڑے باپ دا لاشا کیتے وے کسے نے آکھیا او چونک وچ لٹکے آئے ہویا ہے انہیں آکھیا سپاہی نو آکھیا ذرا ایک باری سانو اپنے باپ نو مل لین دے پتہ نہیں دوبارہ ویکھنا نصیب ہونا ہے کہ نہیں ہاتھ کڑیاں چھڑا کے اپنے باپ دے لاشے نال چمٹ گئے نے نالے آندے نے ابو جی سانو کدے سہارے چھوڑ گئے ہو ابو جی لوگی تے رش وچ اپنے بچیاں دا ہاتھ زور نال پھڑ لئی دینے اوے کتے بچے گواچ نہ جاون ابو جی سانو کدے سہارے چھوڑ کے گئے ہو انہیں جڑائے بچیاں نو کھچیا تے ابن زیاد کو لے گیا انہیں آکھے انہاں نو قید وچ کر دے وہ انہاں نو قید وچ کر لو یزید دا حکم ہوئے گا تو پھر اگے چلانگے قید خانے وچ داخل کر دیتا گیا اور قید خانے دا جڑا دروگا سی شکور نامی دروگا جڑا حضور دی آل اولاد نال پیار کرنالا انہیں جڑا انہاں کہا تسی چلے جاؤ قادسیہ دے مقام وچ میرا پھرائے ہوئے گا انہوں میری انگوٹھی دینا اور میری نشانی پہچان لے گا تو انہوں مدینے پہنچا دے گا انہیں جڑا دوواں شہزادے انہوں جڑا نکال دیتا ہے تو انہوں شہزادے پھر ساری رات سفر کر دینے پر جڑا مدینے دی منزل نہیں لب دی صبح دا وقت ہویا اجے بھی کوفے دے درو دیوار نے ایک درخت دی کوہ وچ دونوں شہزادے لیٹ گئے نے وڈا ویر نکے ویر نو آندا ہے پترا آ مدینے ہوندے سا اے باپ دی چھاتی تے سر رکھ کے سونے سا اے ماں لوریاں دیندی سی آ میں تین لوریاں دینا وا اے وڈے ویر بھی پیواں بجائے ہوندے اے وڈے ویر بھی پیواں بجائے ہوندے نے
او دوواں شہزادے وڈا ویر چھوٹے نو لوریاں پیا دیندا او کی لوریاں دیندے تے میں تے ائی آکھاں گا او ائی آندے ہوندے سن اللہم صلی علی محمد وعلی آل محمد او درود دیاں لوریاں پہ دیندے نے ایک بی بی پانی بھرن آئی انہیں ویکھیا دو ننے ننے شہزادے نے انہیں آکھیا تسی کون ہو بچے سہم گئے بی بی سانو مارینا سانو فوجیاں دے حوالے نہ کری انہیں آکھیا بچیو تسی ہے کون ہو انہیں آکھیا اسی حضرت مسلم دے بیٹے ہاں یتیمہ مسافرہ انہیں دوواں شہزادیاں نو نال لے آئے گھر وچ آ کے اپنی مالکہ نو آکھیا مالکہ ساڑھے پاک کھل گئے نے اے نبی دی اولاد ساڑھے گھر وچ آ گئی ہے انہاں دوواں شہزادیاں نو پیار کیتا ہے کھانا کھلایا ہے رات ہوئی پچھلے کمرے اندر انہاں نو دس چھڈیا چونکہ او دا جڑا شوہر حارث سی او وی دنیا دا کتا تے لعین ہے رات ہوئی او دنیا دا کتا کے آندا ہے کدی مسلم دے بچے مل جاون بڑا انعام ملے گا بڑا اکرام ملے گا انہیں آکھیا وی لعینہ شرم کر نبی دی آل اولاد نو ستائی دا نہیں دونوں شہزادے ستے نے ستیاں خواب وچ باپ دی زیارت ہوئی ہے باپ نو ویکھ کے دونوں شہزادے اٹھ کے ایک دوسرے دے گلے لگ کے روندے نے پے اوے روندے آواز آئی انہیں آکھیا آواز کتھوں آئی بی بی کہن لگی ہو سکتا ہے ہمسایاں وچوں کسے دی آواز آئی ہوے گی انہیں آکھیا نہیں اے آواز میرے گھر وچوں ہی ہے دروازہ کھولیا تے دو ننے ننے شہزادے انہیں آکھیا تسی کون ہو بچیاں سمجھیا یہ اپنے کارے انہیں دسیا کہ اسی حضرت مسلم دے بیٹے آؤ انہیں آکھیا جنہاں نو میں گلی لبدارے آواں او تے میرے گھر وچ ہی موجود نے ایک نو بالاں تو پکڑے آؤ ایک نو تھپڑ مار دائے پیا ایک سیٹ کے لے کے جا رہے آئے اے بی بی آندی ہے نہ کر نبی دی آل اولاد انہاں نو ستانا ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا ارے بس رے بس اب تو زمین ہلی جاتی ہے وہ دیکھ فاطمہ مجھے غمگین نظر آتی ہے اے نبی دی اولاد نو ستائی دا نہیں او ویک سیدہ زہرہ بھی پریشان ہو گیا نے پر جدے تے دنیا غالب آ گئی ہوئے انہوں کدو انہاں نسبتاں دا حیا رہندا ہے انہاں دوواں بچیاں نو جے کے نہر فرات دے کنارے لے کے جا رہے آوے کدی تھپڑ مار دائے کدی گسیٹ دائے لے کے فرات دے کنارے وچ پہنچے آئے وڈے ویر نے آکھے گل سن لے پہلے مینوں جڑا شہید کری پھر میرے چھوٹے ویر نو شہید کری انہیں دوواں بچیاں دے جڑا سر قلم کیتے نے انا للہ و انا الیہ راجعون دوواں دے لاشے جڑے نے او نہر فرات وچ بہا دتے نے دوواں دے لاشے نہر فرات تے گئے نے خود جڑا ابن زیاد کول جا کے سر لے گیا کہندا ویکھ میں جڑا وے انہاں دے جنہاں نو شہید کر کے لے آیا انہیں آکھیا میں یزید نو خط لکھیا سی کہ میں زندہ گرفتار کیتے نے جے انہیں میرے کولوں منگ لے تے میں کی جواب دیاں گا تینوں آکھیا سی زندہ لے کے آ تو جڑا اے انہاں نو مار کے لے کے آیا لہذا ایدی سزائے وے اینوں بھی اسے جگہ تے جا کے ایدا بھی سر قلم کر کے اسے نہر وچ بہایا جائے او دشمن اہل بیت دا بھی سر قلم کر کے اوتھے انہوں بھی دفن کر دیتا گیا دونوں شہزادے بھی شہید ہو گئے نے ڈوب کر نہر میں کوثر کے کنارے پہنچے ڈوب کر نہر میں کوثر کے کنارے پہنچے آئی حیدر کی آواز پیارے ہمارے پہنچے حضرت امام مسلم بن عقیل امام علی مقام دے سفیر اور آپ دے شہزادگان دوواں نے ایک قربانی پیش کی تھی انشاءاللہ العزیز 10 محرم والے دن جمعہ والے دن انشاءاللہ تفصیلی طور تے امام علی مقام امام حسین دی شہادت بیان کی تھی جائے گی احباب وقت دے نال تشریف لے آؤ وآخر دعوانا الحمدللہ رب العالمین